السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي رب إني لما أنزلت إلي من خیر فقیر صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات، جیسا کہ خطبات جمعۃ المبارک اندر سلسلہ انبیاء دا تسلسل جاری ہے، اس سلسلے دے وچوں سیدنا موسیٰ علیہ السلام انہوں دی سیرت عظمت شان دے بارے میں اپنی گزارشات پیش کر رہے ہیں۔ سیدنا موسیٰ علیہ السلام مصر چوں ہجرت کر کے مدین دے اندر پہنچے۔
اس بات کا میں تذکرہ کر رہا سی، مصر چھوڑیا کیونکہ بندہ قتل ہو گیا، جو قتل ہونے والے دے وارث سن فرعون نو کہنے لگے کہ بدلہ چاہیے، حکومت ساڈی ہوئے تے سانو بدلہ نہ ملے، ساڈا بندہ قتل ہو گیا، بدلہ چاہیے۔ تے فرعون نے کہا کہ تسی قاتل لبو، میں بدلہ لے دیاں گا۔ کی کیا؟ کی کرو؟ قاتل لبو تے میں کی کراں گا؟ بدلہ لے دیاں گا۔ کہن والا بھی بے وقوف ہے اور سننے والے بھی بے وقوف نے۔ یہ بڑا ایک عجیب نقطہ ہے۔ ساڑھے محترم بھائی جعفر انصاری صاحب پچھلے جمعے تو بعد اس بات کی طرف اشارہ کر رہے سن کہ انہیں کیا تسی قاتل لبو تو میں تمہیں بدلہ لے دیاں گا۔ شہر وچ پتہ نہیں کہ قتل کنے کیتا، اور ساری قوم قاتل لبن واسطے ٹر پئی۔ حکم دین والا بھی بے وقوف ہے اور قوم بھی بے وقوف ہے۔ انہیں اے نہیں سوچیا کہ ربکم الاعلیٰ دا دعویٰ تے میرا ہے کہ قاتل اے لبن، اور انہاں بھی کسے نے اگوں اے جواب نہیں دیتا کہ ساڈا بڑا رب تے تو ہے۔ فرعون سانو اے کہنا ہے کہ آنا ربکم الاعلیٰ، میں تہاڈا سب تو بڑا رب تے تو ہے، تے قاتل کتوں لبھی ہے؟ کیونکہ مشرک بے وقوف ہوندا ہے، کہن والا بھی مشرک سی تے سنن والے بھی مشرک سن۔ اے نقطہ توحید صرف اہل حق نو سمجھ آندا ہے، مشرک نو سمجھ نہیں آندا۔ بہرحال اگلے دن پھر جو جھگڑا شروع ہویا تو راز کھل گیا کہ بندہ قتل موسیٰ علیہ السلام کو ہویا، آرڈر ہو گیا کہ موسیٰ علیہ السلام نو قتل کر دیو۔ تو موسیٰ علیہ السلام دا حمایتی خیر خواہ دلی دوست بادشاہ دے دربار میں موجود سی، انہیں آ کے دسیا۔ میں پچھلے جمعے دی بھی تھوڑی جی صراحت وضاحت کیتی سی کہ دلی دوست خیر خواہ دوست کون ہوندا ہے؟ تے کسے کیا ہے کہ تساں اے کیا ہے کہ میں دوست ہاں علامہ شہید اور دے خاندان دا، تسی کسے ہور دے دوست نہیں، بڑیاں دے دوست ہاں، اللہ دے فضل و کرم نال ہر چاہن والے دے دوست ہاں۔ لیکن اے تے میں ایک مثال دیتی سی، یہ مطلب اے نہیں کہ اس تو علاوہ کتے دوستی نہیں، دوستی تو انشاءاللہ اللہ دے فضل و کرم نال ہر مواحد ہر توحید پرست نالے، اور اللہ پاک دوستی دے اس معیار نو قائم فرمائے۔ موسیٰ علیہ السلام نے پھر جدو قتل دے آرڈر بادشاہ والوں جاری ہو گئے تو خیر خواہ نے آگے کیا کہ تینوں قتل کر دیں گے، جلاد چھوڑ دیتے گئے نے، پولیس نو آرڈر دے دیتا گیا ہے نکل جاؤ، میں تھوڑا خیر خواہ جان بچاؤ۔ پھر مصر چھوڑے ہجرت کیتی، 8 دن دا سفر، بغیر زادے راہ تو، بغیر کھانے تو، بغیر سواری تو، درختاں دے پتے کھا کے پیدل چل چل کے سفر کیتا، مدین دے اندر پہنچے۔ مدین شہر تو 3 میل پہلو ہی مدین دا کنواں ہے، اوتھے آ کے ویکھیا کہ چرواہے بکریاں نو پانی پلا رہے ہیں، 2 لڑکیاں علیحدہ کھڑیاں نے، اپنیاں بکریاں روک کے پانی نہیں پلا رہیاں، پوچھیا انہاں کیا کہ اسی ماڑے ہیں، اے تگڑے نے، تے زور تگڑیاں دا چلدا ہے کدوں جدوں عدالتاں نہ ہون ہیں، جدوں عدل انصاف مہیا ہوئے پھر ماڑے تگڑے دی گل نہیں ہوندی، پھر پاویں حکمران بھی ہوئے رب تختے الٹ دیندا ہے۔ سمجھ گئے ہو؟ کیونکہ جمعہ پڑھن لیٹ آئے ہو، میں نے پتا کیوں آئے ہو اج لیٹ۔ بہرحال جدوں انصاف ہوئے، عدالتاں قائم ہون اور عدالتاں دی عظمت بلند ہوئے، پھر ماڑے تگڑے دا سوال نہیں ہوندا۔ جب تک قانون نو خریدیا نہ جائے، قانون آزاد ہوئے، عدالتاں آزاد ہون، پھر امن قائم ہوندا ہے۔ بہرحال ایک دنیا دا قانون ہے کہ تگڑے دا زور چلدا ہے تے ماڑے دا زور نہیں چلدا۔ انہاں کہا سی ماڑے ہیں، اے تگڑے نے، اس واسطے اے پانی پلا کے چلے جان گے، بعد وچ اسی پانی پیاواں گیاں۔ موسیٰ علیہ السلام نے منظر ویکھیا، ظلم برداشت نہ ہویا، بہرحال وہ چلے گئے، بعد دے اندر پانی نکال کے انہاں دیاں بکریاں نو پلایا۔ انہاں نے واپسی دا سفر اختیار کردیاں موسیٰ علیہ السلام واسطے دعاواں بھی کیتیاں۔ جنگل ہے، موسیٰ علیہ السلام جوان نے، اکیلے نے، کوئی بھائی نہیں، باپ نہیں، چچا نہیں،
ماموں نہیں، کوئی عزیز رشتہ دار نہیں کہ اگر میں کوئی حرکت کی تھی تو کوئی میری سرزنش کرے گا، مینو ڈانٹے گا، بے توقیری کرے گا، کسی کا ڈر نہیں۔ کوئی خاندان، قبیلہ، برادری، دوست، احباب کوئی واقف کار ہے ہی نہیں۔ اور وہ لڑکیاں نے، جوان نے، چرواہے چلے گئے جنگل وچ اکیلیاں نے، لیکن موسیٰ علیہ السلام نو کسے دا ڈر نہیں سی، دل دے وچ ڈر سی تے کدا ڈر سی؟ اللہ دا۔ کئی دنوں دے بھکھے اور پیاسے، بھوک دے نال بھوک دی شدت ہے، بکریاں نو پانی پلایا ہے، خدمت کیتی ہے، تعاون کیتا ہے۔ تعاون کر کے ایک گل نہیں کہی کہ میں تہاڈا تعاون کیتا ہے، تہاڈی خیر خائی کیتی ہے، پانی کڈ کے پلایا ہے تے گھر جا کے میرے واسطے روٹی گھل دیو، کئیاں دنوں دا بھکھا واں، مسافر ہاں۔ نہیں، کسے تے احسان کر کے احسان دا بدلہ نہیں منگی دا، نیکی کر کے احسان کر کے اللہ دی سپرد معاملہ کریدا ہے۔ جزا کدے کولوں منگی دی ہے؟ اللہ کولوں۔ نیکی کر کے نیکی دا صلہ جہدے نال نیکی کریے او دے کولوں نہیں منگی دا، بلکہ بدلہ اور صلہ جزا اللہ کولوں منگی دی ہے۔ بندہ کسے نو کی صلہ دے سکتا؟ اس واسطے جزا منگی ہے تے صرف اللہ کولوں۔ پھر جدو اللہ جزا عطا کرے، صلہ عطا کرے، اللہ پھر اپنی شیان شان عطا کرتا ہے۔ سنو تے ہم نال موسیٰ علیہ السلام جے لڑکیاں دی مدد کر کے تعاون کر کے صلہ منگ دے تے کی صلہ ملنا سی؟ روٹی لیا کے کھوا دیندیاں بس، اور کی ملنا سی؟ لیکن جدو صلہ اللہ کو منگیا ہے تے اللہ نے صلہ کی دیتا ہے، صرف روٹی نہیں دیتی، نال روٹیاں پکان والی بھی دے دیتی ہے۔ اس واسطے نیکی کرو تے صلہ کدے کو منگنا ہے؟ اللہ کو۔ جزا اللہ کو منگنی ہے، اللہ بہترین جزا دیندا ہے۔ اور موسیٰ علیہ السلام دے واقعہ چوں نوجوانہ واسطے بھی درس نصیحت عبرت پیغام ہے کہ کوئی نوجوان لڑکی ہوئے، انہوں اکیلی ویکھ کے یا انہوں ضرورت مند ویکھ کے ادا تعاون کر کے امداد کر کے دی ضرورت تو نجائز فائدہ نہ اٹھایا کرو، ڈر جاؤ، اللہ کو ڈر جاؤ۔ جب موسیٰ علیہ السلام اللہ کو ڈرے، اپنے اندر غیرت پیدا کرو، حیا پیدا کرو، وقار پیدا کرو، آوارہ کتیاں دی طرح زندگی نہ گزاریا کرو کہ جنہ دیاں اکھاں دے اندر حیا نہیں، شرم نہیں، تمیز نہیں، کسے دی غیرت نہیں۔ آوارہ کتیاں دی طرح زندگی نہ گزارو، بلکہ شرم، حیا، عزت، وقار پیدا کرو۔ اپنے آپ کو اتنے حقیر اور کم تر نہ کرو، بلکہ اپنے اندر ایک وقار، روب ٹور پیدا کرو۔ حضرت موسیٰ علیہ السلام نے پانی پیا کے اے نہیں پوچھیا گھر کتھے جے، اے نہیں پوچھیا تہاڈے نام کی نے، اے نہیں پوچھیا کہ تسی بھیڑاں کنیاں جے، بھرا کنے جے۔ اگر آج تسی مصطفیٰ دی امت اور کلمے دی بہن دی کوئی تعاون کرو، امداد کرو، لفظ دے بہانے اس کلمے دی بہن دی مجبوری دا نجائز فائدہ اٹھانے والوں ڈر جاؤ۔ شرم، حیا، غیرت اے انسان دا زیور ہے، عزت ہے، وقار ہے۔ اگر شرم نہ رہے، غیرت نہ رہے، حیا نہ رہے، اللہ ذلیل کر دیندا ہے، برباد کر دیندا ہے۔ بغیرت بندے دی، بے حیا بندے دی کوئی زندگی نہیں، کیونکہ بے حیائی قرض ہے، بے حیائی قرض ہے۔ نوجوانوں میری اس بات نو یاد رکھو، اگرچہ میرے مخاطب تمام مسلمان نے، لیکن بالخصوص میرے مخاطب نوجوان نے جنہ دیاں عمرہ 10 سال تو اوپر 30-35 سال تک نے۔ نوجوانوں بے حیائی قرض ہے۔ اگر آج تسی کسی دی بہن اور بیٹی دے بارے بے حیائی کرو گے، کل نو کوئی تہاڈی بہن اور بیٹی دے بارے بے حیائی کرنے والا پیدا ہوئے گا۔ ایک قرض ہے جنوں تسی چکو گے، تہاڈی بہن ادا کرے گی، قرض لو گے تسی، تہاڈی بیٹی ادا کرے گی۔ اس واسطے ڈر جاؤ، قرض دی ادائیگی ہو کے رہندی ہے۔ اللہ ساڈے ساریاں دے دلاں دے اندر، دماغاں دے اندر، اکھاں دے اندر غیرت اور حیا پیدا فرما۔ موسیٰ علیہ السلام پانی پلا کے
واپس آئے درخت دے نیچے بیٹھ کے جزا لڑکیاں کولو نہیں ہوتے بیچاریاں آپ مجبور نے جزا اللہ کولو منگی ہے الفاظ کی نے اللہ پاک نے فرمایا فَسَقَى لَهُمَا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ۔ اللہ پاک نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام نے جنگل دے اندر لڑکیاں اور انہاں دیاں بکریاں نو پانی پلا کے انہاں نو رخصت کر کے تے آپ ایک درخت دے نیچے جا کے بیٹھ گئے۔ مفسرین نے لکھیا ہے کہ ککر دا درخت او دے نیچے بیٹھ گئے تے اللہ پاک اگے ہاتھ چک لے کہنے لگے اللہ تینوں پتا ہے میں محتاج، میں ضرورت مند، میں پردیسی، میں بھوکا، میں پیاسا، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ پاک دے نبی موسیٰ علیہ السلام نے الفاظ ادا کیتے نے تے کتنے پیارے الفاظ، اے الفاظ یاد کر کے لے جاؤ، وظیفہ یاد کر لو۔ اگر کوئی بندہ پریشان ہے، رزق دی تنگی ہے، فاقے نے، کاروبار دے مندے نے، اس دعا نو پڑھیا کرو، رزق واسطے کاروبار واسطے بڑا ہی کامیاب نسخہ ہے۔ اللہ پاک دا قرآن موسیٰ علیہ السلام دی پکار رب انی لما انزلت الی من خیر فقیر۔ کھوں پانی کٹ پلایا تے ول درخت دے آیا، اوپر زمین دے رب بھروسے وچ جنگل ڈیرا لایا، میں بھوکا پردیسی عاجز، میں بھوکا پردیسی عاجز تے بھوک نے بہت ستایا، پا دے خیر فقیراں تائیں میرے پاک خدایا۔ کہتے نے یا اللہ کروں بیکاراں پردیسیاں مسافراں بھوک نے ستایا ہے، اللہ روٹی چاہی دیئے، میں قربان جاواں ہے اچھے کردہ جن نے کدی کسے نو خالی نہیں موڑیا، او دا اعلان ہے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي استجب لکم۔ اللہ پاک نے فرمایا مینوں پکارو تے میں قبول کرنا، میں عطا کرنا، میں سننا تے آنر۔ حضرت موسیٰ علیہ السلام نے جدو اس گھر دا دروازہ کھٹکھٹایا، اللہ پاک نے پھر بندوبست کیتا کیویں جویں مبلغین کہندے نے میرے شیخ القرآن کیا کردے سی، موسیٰ تو کلی روٹی منگنا ہے میں نال ووٹی بھی دین لگا، روٹی منگی ہے تے نال ووٹی دا انتظام، روٹیاں پکان والی بھی کیویں لڑکیاں پانی پلا کے اپنیاں بکریاں نو نال پانی دے مٹکے بھر کے اپنے واسطے گھر دے اندر تشریف لے گئیاں۔ جدوں گھر دے اندر پہنچیاں تے اللہ پاک دے نبی شعیب علیہ السلام، جس طرح بعض مفسرین دا خیال ہے کہ شعیب علیہ السلام اللہ دے نبی سن، حضرت شعیب اپنیاں بیٹیاں دی واپسی دا انتظار کر دے، نالے اللہ پاک کو دعا کر دے اللہ بیٹا ہے کوئی نہیں تے میں بڑھا کمزور باہر جا نہیں سکتا۔ اللہ بیٹیاں نے جواناں نے کروں باہر مجبوری دی بنا تے نکلیاں نے، اللہ حفاظتاں کری، اللہ عزتاں دا خیال رکھی۔ میں قربان جاواں جدوں شعیب نبی انتظار کر رہے نے تے بیٹیاں آ گئیاں،
شعیب پریشان ہو گئے کہ اج جلدی آ گئیاں نے، وقت تو پہلوں کلی کلی بکری نو ہاتھ لگا کے ویکھیا پہلوں نالوں رجیاں بھی زیادہ نے۔ شعیب نبی پریشان ہو گئے، ہائے میرے اللہ، بیٹیاں والے باپ جتھے خدشہ محسوس ہووے پریشان ہو جاندے نے۔ جنہاں دیاں بیٹیاں جواناں ہون انہاں نوں ہر ویلے فکراں ستاندیاں نے، انہاں نوں رات بھی نیند نہیں آندی۔ ہائے میرے اللہ، اس ماحول دے اندر، اس دور دے اندر جدیاں بیٹیاں جوان ہون، اس باپ نوں پوچھو او دی کفیت کی ہے۔ حضرت شعیب دی کفیت، حضرت شعیب پیغمبر رب دا او گھر وچ کرے دعائیں، بیٹیاں گئیاں مال چراون، بیٹیاں گئیاں مال چراون، تو خیری موڑ لے آویں۔ حضرت شعیب علیہ السلام دعا کر دیں نال انتظار کر دیں، بیٹیاں آ گئیاں ویکھیا وقت تو پہلوں بکریاں بھی رجیاں، بیٹا خیر ہے اج جلدی آ گئیاں ہو تے نالے مال بھی رجے آئے۔ بیٹیاں کہن لگیاں ابو جی پریشان نہ ہوئیو، پریشانی والی گل کوئی نہیں، اسی تہاڈا غرور، تہاڈا مان، تہاڈی عزت دیاں محافظ، ابو جی پریشان نہ ہوئے ہو، تہاڈی عزت دی سفید چادر تے داغ نہیں لگن دیاں گیاں۔ حضرت شعیب دیاں بیٹیاں کہندیاں نے ابو جی اج ایک نوجوان ملیا سی باہر، اونے پانی نکال گئے تے بکریاں نو صاف پانی پلایا ہے، رج کے پیتا ہے، تاں رجیاں نے تے جلدی واپس آ گئے۔ ابو جی نوجوان بڑا چنگا سی، انہیں ساڑھے وڑ نظر اٹھا کے نہیں ویکھیا، ساڑھے نال تعاون کیتا ہے تے اللہ دی رضا واسطے تعاون کر کے مجبوری ضرورت دا نجائز فائدہ نہیں اٹھایا، ود گھٹ گل ہی کوئی نہیں کیتی، پوچھیا تے پانی پلایا تے چلا گیا، کوئی تقاضا نہیں کیتا۔ حضرت شعیب نے سنیا تے کہنے لگے جنہیں ساڑی خدمت کیتی ہے، جنہیں ساڑا تعاون کیتا ہے، بغیر اجرت تو بغیر معاوضے تو بلا کے لے آؤ میرے کول، انہیں ساڑی خدمت کیتی ہے تے میں معاوضہ دینا چاہنا۔ جڑے بندے ہوندے نا خاندانی، کسی دا معاوضہ رکھن دی کوشش کر دے نہیں، تے جڑے ایویں ہون خاندانی، ایک خاندانی ہوندے نے، ایک خاندانی ہوندے نے ہیں جو لبدا کھا جاؤ، غریباں دا حق، مزدوراں دا حق، ماڑیاں دا حق اللہ کر کے نہ ہی دینا پوے، مزدور مزدوری کر کے تے مر جاوے تے چنگا ہے، دیہڑی نہ ہی دینی پوے، جدا قرضہ دینا ہے اللہ کر کے وہ مری جاوے تے میں ہی کھا لواں سب کچھ، اے ہوندے نے خاندانی ہیں۔ ایک ہوندے نے خاندانی کسی دا 1 روپیہ بھی اجرت معاوضہ پیسہ نہیں رکھنا گوارا کر دے، پچا کے چھوڑ دینے جدی امانت ہوئے۔ ایک خاندانی ہوندے نے جو لوجے کھائی پیوی ہوندے نے ہیں۔ بہرحال حضرت شعیب خاندان والے، عزت عظمت وقار والے، غیرت شرم و حیا والے، کہنے لگے جنہیں تعاون کیتا ہے بلا کے لے آؤ، اسی وہ دی مزدوری نہیں رکھنا چاہتے، انہوں مزدوری دئیے کیوں؟ جنہیں تعاون کیتا ہے کل اس تعاون دا نجائز فائدہ نہ اٹھائے، جنہوں نے تعاون کیتا ہے مزدوری معاوضہ ادا کرو، تاکہ انہوں دوبارہ جرت نہ ہوئے بات کرن دی کہ میں تعاون کیتا سی توڑے کم آیا سی، بلا کے لے آؤ۔ اللہ پاک دے قرآن دا نقشہ، شعیب علیہ السلام نے پھر دوواں بیٹیاں نو نہیں بھیجیا، ایک نو بھیجیا، کیوں؟ ہن دوویں جا کے باہر جے گل انج نہیں تے کدے پروگرام نہ بنا لینا، ہن ایک ایتھے ہی رہے، ایک جائے تاکہ گل جڑی بیان کیتی ہے میں ویکھاں کہ گل انج ہی ہے، ہن دوویں نہیں جانا۔ ایک بیٹی نو بھیجے آئے،
تے بیٹی کیویں جنگل وچ اوندی ہے اللہ پاک نے اس بیٹی دے ترنے نو قرآن بنا دیتا ہے اللہ پاک نے فرمایا فجاءتہ احداہما فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا حضرت شعیب دی بیٹی پتہ نہیں دوواں جو کیڑی ہے قرآن دے الفاظ اے ہوئی نے کہ فجاءتہ احداہما انہاں دوواں دے وچوں ایک آئی بڑی سی چھوٹی سی صراحت نہیں مفسرین نے انہاں دے نام ذکر کیتے نے کہ ایک دا نام سارا سی تے ایک دا نام صفورہ سی دوواں جو ایک آئی اللہ پاک نو او دا ٹرنا او دی چال او دے قدم اٹھانے انہیں پسند آئے اللہ نے او دے چال نو قرآن بنا دیتا ہے دعا کرو اللہ پاک ساڑیاں پہناں نو بیٹیاں نو ایہو جی چال نصیب کر دوے اللہ پاک دا قرآن احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا کہت کی آکے اے بھائی میرے ابو تانوں بلا رہے نے کوئی لمبی چوڑی گل نہیں کوئی تمہید نہیں کوئی چونکے چناچے نہیں آتی ہے قالت ان ابی یدعوک تانوں میرے ابو بلا رہے نے ویکھیا اوتھے جنگل دے اندر درخت دے نیچے نوجوان بیٹھا ہے آکے لمبی گل نہیں آکھیا کہ ان ابی یدعوک چلو تانوں میرے ابو بلا رہے نے اگے وضاحت کر دیتی کہ نوجوان دے دل دے اندر کوئی شک نہ آ جائے میرے ابو کیوں بلا رہے نے کر بلاؤں دا مقصد کی ہے دل صاف کر کے ٹری لے یجزیک اجر ما سقیت لنا میرے ابو تینوں بلا رہے نے اٹھ میرے نال گھر دے اندر کیوں بلا رہے نے ایتھے گل واضح ہو جائے صاف ہو جائے رستے دے اندر کدے دل وچ خیال نہ آوے کیوں بلایا ہے کی کہنا ہے کی آکھنا ہے ایتھے گل واضح ہو جائے لے یجزیک اجر ما سقیت لنا جو تساں ساڈیاں بکریاں نو پانی پلایا ہے میرا ابو دی مزدوری دینا چاہتا ہے خدا معاوضہ دینا چاہتا ہے مزدوری دین واسطے بلایا ہے میں قربان جاواں اے عزت غیرت شرم حیا ہے جنگل دے اندر اکیلا نوجوان اور اکیلی نوجوان لڑکی لیکن پکیزگی کنی ہے میں قربان جاواں اللہ دے قرآن نے نمونے اور مثالاں بیان کر دیتے تے اہل دل بڑی پیاری ترجمانی کرتا ہے ایک دو آتی ٹور دی آئی او اوپر ٹور شرم دے ایک دو ہاتھی ٹور دی آئی او اوپر ٹور شرم دے کہ باپ میرا تینوں ساتھ بلاوے او دے وی اجر کرم دے او تساں جو پانی رج پلایا او دے وے او مزدوری منہ تے کپڑا شرموں لے کے او بولیو سخن سروری پر موسیٰ اجر نہ لینا چاہوے او موسیٰ اجر نہ لینا چاہوے پر بھوک نے بہت ستایا اگے لگ کے بی بی ٹر پئی تے موسیٰ مگر صدایا
حضرت موسیٰ علیہ السلام نال چل پے اگے اگے بی بی جا رہی ہے لڑکی جا رہی ہے پیچھے موسیٰ علیہ السلام چل دیاں ویکھیا ہوا چل دیئے اس لڑکی دی پنڈلی تو کپڑا ہل دائے ہٹ دائے بی بی پریشان نلے شرم نلے حیا موسیٰ علیہ السلام نے ویکھیا تے کہنے لگے بہنا اگے نہ چل تیرے ٹخنے تو تیرے گٹے تو کپڑا اٹھ دائے میں کسے غیر محرم عورت دے ٹخنے نو قدم نو بھی نہیں ویکھنا چاہتا اللہ اج دے نوجوان نو بھی ایہو جی غیرت ایہو جی حیا نصیب کر دوے کہنے لگے میں غیر محرم عورت دا ٹخنا اور قدم بھی نہیں ویکھنا چاہتا پیچھے ٹر میں اگے ٹرانگا مینوں رستے دا پتہ نہیں تے جتھوں راہ پلن لگا اوتھے مینوں دس دویں لیکن پیچھے چل تو اگے نہیں چلنا اسی طرح چلتے گئے چلتے آپ پہنچے وچ مدین اندر او جتے شعیب نبی دی حویلی آپ پہنچے وچ مدین اندر جتے شعیب نبی دی حویلی اٹھ کے شعیب موسیٰ نو ملیا اور جویں پرانے بیلی تے شعیب علیہ السلام پھر موسیٰ علیہ السلام نو پوچھتے نے مل کے خیر خریت پوچھتا شعیب نبی ربانا اے شخصات تو کتھوں آیا تے کیڑی طرف جانا موسیٰ آکھیا میں پردیسی تے میرا دیس نہیں کوئی موسیٰ آکھیا میں پردیسی تے میرا دیس نہیں کوئی وچ مصیبت ٹر دیاں پھر دیاں تہاڈی زیارت ہوئی شعیب آکھیا موسیٰ تائی پھر رل کے بئیے تم بھی دکھیا تے میں بھی دکھیا دکھان رل کے ونڈ لئیے شعیب کہنے لگے موسیٰ پردیسی ہیں مسافر ہیں اجنبی ہیں کروں بیکار ہیں تو ہی پردیسی ہیں دکھی ہیں تے کچھ دکھڑے میرے بھی نے تو اپنے سنا تے میں اپنے سناواں رل مل کے وقت پاس کریے اللہ پاک نے فرمایا فَلَمَّا جَاءَهُ وَقَصَّ عَلَيْهِ الْقَصَصَ قَالَ لَا تَخَفْ نَجَوْتَ مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ اللہ پاک نے فرمایا موسیٰ علیہ السلام جدو شعیب کول پہنچ گئے پھر شعیب نو اپنی داستان سنائی وَقَصَّ عَلَيْهِ الْقَصَصَ اپنی داستان سنائی کہ انج مصر دے اندر میں رہندا سی اتھوں دا بادشاہ فرعون سی او دے محل دے اندر میں پلیا پھر اس طرح میرے کو بندہ قتل ہو گیا اگلے دن راز فاش ہو گیا میرے بارے قتل دے آرڈر ہو گئے جان بچان واسطے اتھوں نکل آیا پھر شعیب نو اپنی داستان سنائی تے شعیب کہنے لگے لا تخف نجوتا تو فرعون دی حکومت چو آگیا نکل آیا ہے ایتھے فرعون دی حکومت نہیں فرعون دی حکومت مصر دے اندر ہے ہن ڈرن دی کوئی لوڑ نہیں آزادی نال پھر تینو اللہ نے اس بستی چوں انہاں دی سربراہی چوں سلطنت حکومت تو نجات دے دیتی ہے تیری جان چھٹ گئی ہے انہاں تو پریشان نہیں ہونا حضرت موسیٰ علیہ السلام ان شعیب دے گھر شعیب دی بیٹی کہہ لگی ابو جی قالت احداہما یا ابت استاجروا ان خیر من استاجرت القوی الامین ایک بیٹی کہہ لگی ابو جی اس نوجوان نو
اپنی خدمت واسطے بکریاں چراؤن واسطے ملازم رکھ لو، انہوں ملازم رکھ لو، کیونکہ ساڈا بھائی ہے کوئی نہیں، تسی بڈھے ہو، اسی مجبوری دے تحت جانیاں وا، ایک پردیسی دا گھر کوئی نہیں، وطن کوئی نہیں، ٹھکانا کوئی نہیں، ٹھکانے دی لوڑ ہے، کام دی لوڑ ہے، مزدوری دی لوڑ ہے، کھانے دی لوڑ ہے، رہائش دی لوڑ ہے، انہوں اپنے کول ملازم رکھ لو گیا، ضروریات پوریاں کر دیو، رہائش کھانا دیو۔ ابو جی یہ ملازم ایسا ہے، ان خیر من استاجرت القوی الامین، ابو جی ملازمت واسطے بڑا ہی چنگا بندہ ہے، کیونکہ یہ طاقتور بھی ہے تے امانت دار بھی ہے۔ قوی الامین، قوی طاقتور امین امانت دار ہے، اور کسی کو ملازم رکھن واسطے اے ہوئی تو کچھ ویکھی دا کہ بندہ طاقتور ہوئے، کام کر سکتا ہوئے تے امانت دار ہوئے، خائن نہ ہوئے، بے ایمان نہ ہوئے۔ کوئی ملازم رکھن تو پہلو ہی بندے ہو نا، جے بے ایمان ہویا، جے دکان تو اگوں پچھوں ہوئے تے سب کچھ غائب، تے جے کام کرن جوگا ہی نہیں تے ملازم کی رکھنا، کام کی کرے گا؟ ملازم جو طاقتور ہوئے، کام کر سکتا ہوئے اور امانت دار ہوئے۔ ابو جی دو میں خوبیاں نوجوان کے اندر موجود نے، ملازم رکھ لو۔ تفسیر ابن کثیر اندر لکھیا ہے، حضرت عمر اور مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما بیان کرتے نے، کسی شعیب نے پوچھیا اپنی بیٹی نو کہ بیٹا تانوں کیویں پتا ہے؟ ایتھوں دا رہن والا نہیں، پردیسی اجنبی ہے، آج ہی آیا ہے، تے تانوں کیویں پتا؟ طاقتور بھی ہے، امانت دار بھی ہے۔ کہنے لگی ابو جی او خوہ دا ڈول جنوں کئی بندے مل کے کھچ دے سن، انہیں کلے نے اس ڈول نو کھچیا ہے، اساں ویکھیا ہے کہ طاقتور ہے، اسی جنگل دے اندر اکیلیاں۔ کہنے لگی ابو جی اکیلی لین واسطے گئیاں، اگے چلتی سی ہوا نال کپڑا ہلیا، انہیں کہا تیرا قدم بھی ویکھنا برداشت نے، پیچھے چل۔ اتھوں میں سمجھ گئی کہ بندہ خائن نہیں، بندہ امانت دار ہے، دیانت دار ہے، طاقتور بھی ہے، امانت دار بھی ہے، ملازمت واسطے بہترین ہے۔ تے حضرت شعیب کہنے لگے اے موسیٰ گل تے ٹھیک ہے، پر دنا آدمی سننا، نوجوان بندہ ہے، گھر وچ ملازم رکھنا ہے، تے گھر وچ بیٹیاں بھی جوان نے، گھر بیٹیاں جوان ہون تے گھر وچ جوان لڑکا ملازم وارا کھاندا نہیں۔ ٹھیک ہے امانت دار ہے، ٹھیک ہے نیک ہے، متقی ہے، پرہیزگار ہے، اللہ کو ڈرن والا ہے، اے سارے اوصاف بات دے اندر نے۔ پہلی صفت ہے کہ مرد ہے، پہلی صفت کی ہے مرد ہے، نیک ہے تے بات دے اندر، متقی ہے تے بات دے اندر، امانت دار ہے تے بات دے اندر، اللہ کو ڈرن والا ہے تے بات دے اندر۔ پہلی صفت کی ہے کہ کی ہے مرد ہے، مرد ہے، اور ایک مرد انہوں شیطان جدوں مرضی بہکا سکتا ہے، کیونکہ انسان دی 24 گھنٹے اکو جی حالت رہندی، مسجد میں جائے ہور کفیت ہوندی ہے، بازار میں جائے ہور حالت ہوندی ہے، گھر میں جائے ہور حالت ہوندی ہے، کسی فنکشن تے شادی بیاہ تے ہوئے ہور کفیت ہوندی ہے، نیٹ تے بیٹھا ہوئے ہیں۔ بہرحال اللہ پاک محفوظ فرمائے میرا حسن ظن میں، بارہ میں گل کہہ رہے ہیں کہ 24 گھنٹے انسان دی حالت اکو جی رہندی نہیں۔ ٹھیک ہے نیک ہوئے گا، متقی ہوئے گا، پرہیزگار ہوئے گا، اللہ کو ڈرن والا ہوئے گا، یہ بات کے اندر نے خوبیاں۔ پہلو خوبی کی ہے یہ مرد ہے، نوجوان ہے، ایدہ بچاؤ پہلو کرنا ہے۔ نیک تو ٹھیک ہے، نیک کسی کو شک کرنے دی نیکی وچ، لیکن مرد تے ہے کہ نہیں،
इंज बर्दाश्त नहीं कि जवान बेटियां घर के अंदर होन ते नौजवान मुलाजम होवे। नेकी ते शक नहीं, तकवे ते शक नहीं, पर मरते है वे। शुएब क्या लगे ए मूसा इन्नी उरीदु अन उनके हाका एह दब न तैया तईन अला अंता जोरानी समान या हेजा जिन व इन अतममता अशरन फमिन इंदिक व मा उरीदु अन अशुक्का अलैक सताजिदुनी इंशाअल्लाह मिन अस्सालिहीन। हज़रत शुएब कह लगे मूसा गल ते ठीक है कि मैनू किसी नौजवान लड़के की जरूरत है। मैं बुढ़ा वा, बाहर जा नहीं सकता, बेटियां जवान घरों कट नहीं सकता, मजबूरी की वजह तो जातियां ने जरूरत है वे। पर इंज नौजवान नू घर रखना मुनासिब नहीं, किंज रखा जा सकता है। मैं फैसला किया है, मेरा इरादा है, मेरी ख्वाहिश है, जो मेरे दिल की ख्वाहिश है तेनू बयान कर देना, तेनू दस देना। अगों मर्जी तेरी है, क्यों भी मैं तो गल करनी है। मेरा एक मशवरा है, ख्वाहिश है, इरादा है, अगों जिवें तू कहेगा होना तो उंज ही है। कह लगे इन्नी उरीदु मेरा इरादा की है अन उन केहा का कि मैं तेरे नाल निकाह कर दिया। एह दब न तैया हातईन मेरिया दो बेटियां ने, दोवां दे विचों एक दा मैं तेरे नाल निकाह कर दिया। एदा हक मैर की होएगा? मेरा इरादा है घर विच रखा ते इंज नहीं, बल्कि अपनी बेटी नाल निकाह करके जो बेहयाई दे दरवाजे ने बंद करके नाजायज रस्ते मसदूद करके जायज रस्ता फराहम करके, इस दना बंदियां दी सोच हुंदी है मैं अपनी एक बेटी नाल तेरा निकाह करके फिर तेनों अपने घर के अंदर रखा। मूसा मेरा इरादा है, पर मूसा दे पल्ले ते शै कोई नहीं, खान नू कुछ नहीं, ते हक मैर तो बगैर निकाह हुंदा नहीं। हक मैर शर्त है और वली दी मौजूदगी शर्त है। लड़के दी तरफों हक मैर और लड़की दी तरफों वली शर्त है, और लड़की का बाप वली मौजूद है, लड़के को हक मैर नहीं। हक मैर तो बगैर निकाह हुंदा। ते हक मैर कितना होना चाहिए? 32 नहीं, हसीयत के मुताबिक जिन्नी लड़के की हसीयत हो हसीयत के मुताबिक होना चाहिए। ये नहीं कि कमाउंदा महीने के अंदर 50-50 60-60 हज़ार 70-70 हज़ार कमाई हज़ारां और लखां तक पहुंची है ते हक मैर लिखाउन लगे आ लिख लो 2000। शर्म नहीं आती? अपनी हसीयत के मुताबिक। हाँ अगर हसीयत ना होवे ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक लोहे के छल्ले नू, लोहे की अंगूठी नू भी हक मैर बना के निकाह किया है। हसीयत के मुताबिक। हसीयत कम है तो हक मैर कम, हसीयत ज्यादा है तो हक मैर ज्यादा, इस्तिताअत के मुताबिक। हज़रत शुएब कहने लगे मैं तेरे नाल निकाह कर देंगा, हक मैर की होएगा? हज़रत शुएब ने हक मैर की दसिया है, बल्कि हक मैर मंगे है कि मूसा हक मैर तो अदा करना है, जे तेन कबूल है तो मैं निकाह कर देना। हक मैर की है अला अंता जुरानी समान या हेजा जिन। मूसा 8 साल तो मेरी खिदमत करनी है। 8 साल मेरिया बकरियां चराउणियां ने, इनू मैं हक मैर बना देना और तेरा निकाह कर देना। 8 साल बकरियां चराउणियां ने। इन अतममता अशरन फमिन इंदिक जे 2 साल और खिदमत कर दवें, जे 10 साल बकरियां चरा दवें, 10 साल पूरे कर दवें, तो फिर तेरी मेरे ते नेकी होएगी, तेरा मेरे ते एहसान होएगा। मेरी शर्त 8 साल दी है, जे 10 साल पूरे कर दवें तो तेरी नेकी और तेरा एहसान होएगा। व इन अतमम
بلغت عشرن فمن عندک 10 سال پورے کر دمیں تے تیری مرضی ہے وما اريد ان اشق علیک میرا ارادہ نہیں کہ میں تیرے تے بوجھ پاواں مشکل اور مصیبت بناواں ستجدنی انشاء اللہ من الصالحین کہنے لگے جدوں میرے نال رہیں گا وقت گزارے گا تینوں پتہ لگ جائے گا انشاءاللہ مینوں چنگا ہی ویکھیں گا مینوں نیکاں چوں ویکھیں گا ہجے تیرا میرا واہ نہیں لیکن انشاءاللہ اللہ نے چاہیا تو ویکھیں گا میرا سلوک چنگا ہوئے گا تیری خیر خائی کراں گا تیرے نال نیکی کراں گا اس نے سلوک کراں گا اللہ نے چاہیا تے مینوں نیک پائیں گا اے معاہدہ ہے حضرت موسیٰ علیہ السلام نے قبول کر لیا اے معاہدہ بولو اے معاہدہ قبول کر لیا معاہدہ کیے کہ تسی میری شادی کر دیو تے میں اپنے سسر دی سسرال والیاں دی 10 سال خدمت کراں گا 10 سال کی کراں گا خدمت کراں گا بکریاں چراواں گا انہاں واسطے محنت مزدوری کراں گا کماواں گا گھر دا خرچ چلاواں گا موسیٰ علیہ السلام نے اے من لیا معلوم ہویا کہ سسرال دے کار بندہ دماد بندا ہے جرنل بندا ہے کئی بندے شادی ہو جائے نا دماد بن جان وہ سمجھتے ہیں اسی دماد نہیں اسی جلاد ہاں کی ہاں وہ لفظ رلتے ملتے ہیں نا اسی دماد نہیں اسی جلاد ہاں یہ سارا کارون ساڈا میرا ملازم ہے میرے متحد ہے ہن میں جو مرضی کراں تے جویں مرضی آکھاں تے جویں مرضی کراں یہ سارے گھر والے میرے کانے نے میرے اگے بول نہیں سکتے سہریاں تے آوے تے پتر بن کے نہیں ہوندا انج ہوندا جویں چوڑا چھٹی آیا ہے یہ آکڑ ہی نہیں مان یہ رو بھی نہیں مان میں سہریاں دے گھر آیا شرم کرو حضرت موسیٰ علیہ السلام نے 10 سال سسرال دی خدمت کی تھی نبی پاک نے فرمایا انسان دے باپ 3 قسم دے ہوندے نے ایک باپ ہوئے جدے کارے نے جنم لے آئے دوسرے نمبر تے دے باپ دی جگہ تے باپ تے درجے اور مقام باپ تے مقام تے او شخص ہے جنہیں نو پڑھایا ہے تعلیم دیتی ہے جنہاں دا استاد ہے تیسرے نمبر تے دے باپ تے درجے باپ دی جگہ اور باپ تے مقام تے او شخص ہے جنہیں نو اپنی بیٹی عطا کی تھی ہے نبی پاک نے فرمایا 3 شخص ایسے نے جنہاں دا ادب و احترام باپ تینوں دا ایک جیسا ہے باپ دے برابر ہے تینوں انسان دے باپ نے سن لو تے آنال موسیٰ علیہ السلام نے خدمت قبول کی تھی پھر اپنے سسرال دی خدمت کی تھی اور شعیب بھی کی کہہ رہے ہیں کہ موسیٰ میں تیرے تے کوئی ظلم کرنا ما اريد ان اشق علیک ستجدنی انشاءاللہ من الصالحین دل دونوں پاسوں صاف نے معاملہ دونوں پاسوں کھڑا ہے بعض دفعہ انج ہوندا ہے کہ دماد نہیں بلکہ جلاد بن کے رہندا ہے اور اپنے سسرال دی توہین بدتمیزی گالیاں اپنا فرض منصبی سمجھتا ہے کہ میں دماد ہاں تے میرا حق ہے کہ میں انہاں دی توہین کرنی ہے گالیاں نکال دیاں نے میرے کو بول نہیں سکتے تے بعض دفعہ سسرال اپنے دماداں دے اوتے ظلم کردے نے کہ اسی پتہ نہیں کی کر دیتا انہوں مول خرید لیا بہرحال معاملہ دونوں پاسوں کلیئر ہونا چاہیے دعا کرو اللہ پاک ساڈے گھر دے حالات گھراں دے حالات نو بہتر فرمائے اللہ ساڈے ساریاں دے گھریلو ماحول نو بہتر فرمائے اللہ دین دے مطابق بنائے اللہ قرآن و سنت دے مطابق بنائے حضرت موسیٰ علیہ السلام نے قبول کر لیا تے خدمت شروع کر دیتی تے کہندے کی نے حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے ایام الاجلین قضیتو فلا عدوان علیہ واللہ علی ما نقول وکیل کہنے لگے شعیب نو بزرگو جنا تہاڈا میرا معاہدہ ہو گیا ہے مینوں قبول ہے ہن دوواں مدتاں چوں
چاہے 8 سال چاہے 10 سال جڑی مدت پوری کرا مرضی میری ہے، تسی میرے تے سختی نہیں کر سکتے۔ میں چاہاں تے 8 سال چراواں، چاہاں تے 10 سال پورے کر دیاں، کزئی تو جویں پورے کرائے میری مرضی ہے۔ فلا عدوان، تسی میرے تے زیادتی کوئی نہیں کرو گے۔ واللہ علی ما نقول وکیل، تے اسی جڑا معاہدہ کر رہے ہیں اے دے اتے اللہ ساڈا وکیل ہے۔ اس معاہدے تے ساڈا وکیل نگہبان کارساز کون ہے؟ اللہ ہے۔ اللہ نو گواہ بنا کے اسی معاہدہ کر رہے ہیں۔ دونوں پاسوں دل صاف سن، نیتاں صاف سن، ارادے چنگے سن۔ او دی خیر خائی چاہندا سی، او دی خیر خائی چاہندا سی، او دی عزت دا محافظ، او دی عزت دا محافظ۔ وقت لنگدا گیا، سونا لنگیا، موسیٰ علیہ السلام نے مدت پوری کیتی کنی کسی نے مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نو پوچھیا، بلکہ ایک یہودی نے ایک صحابی نو پوچھیا، یہ صحیح البخاری دی حدیث ہے کہ موسیٰ علیہ السلام نے کیڑی مدت پوری کیتی سی۔ صحابی کہنے لگا مینوں تے علم نہیں، لیکن ساڈے وچ ایک بہت بڑا عالم دین، قرآن دا مفسر، دین دا عالم موجود ہے، میں انہوں پوچھنا۔ انہیں آ کے مفسر قرآن عبداللہ ابن عباس نو پوچھیا کہ عبداللہ حضرت موسیٰ علیہ السلام نے کیڑی مدت پوری کیتی سی؟ تسی مفسر قرآن ہو۔ عبداللہ بن عباس کہنے لگے موسیٰ علیہ السلام نے 10 سال خدمت کیتی سی۔ نبی جڑا معاہدہ کرے اس معاہدے دے اتے نیکی کرن دی کوشش کرتا ہے، معاہدے دے اندر کمی زیادتی کرن دی کوشش نہیں کرتا۔ ہر نبی اپنے ہر معاملے دے اندر حسن سلوک دی، تعاون دی، نیکی دی اور بھلائی والے معاملے چ اگے بڑھن دی کوشش کرتا ہے۔ اللہ دے نبی سن کیویں ہو سکتا ہے کہ 10 سال پورے نہیں کیتے، بلکہ نے او معاہدہ پورا کیتا جدا رجحان نیکی وال زیادہ سی اور جو بھلائی وال زیادہ سی۔ موسیٰ علیہ السلام نے 10 سال بکریاں چرائیاں، 10 سال خدمت کی تھی۔ جو 10 سال پورے ہو گئے پھر اپنی بیوی نو بچیاں نو نال لے کے پھر تو نکل دیا اللہ پاک نے پھر نبوت عطا کر دیتی، نبی بن کے وحی دا آغاز ہو گیا، معجزات ملے۔ پھر پہنچے مصر دے اندر واپس، فرعون دے دربار دے اندر دعوت توحید پیش کی تھی، انہیں انکار کیتا، پھر معجزہ طلب کیتا، مقابلے واسطے جادوگر بلائے، پھر کی کچھ اگے ہویا۔ بڑیاں اہم باتاں نے اور سنن دے قابل نے، بڑے اہم پیغام اور نصیحتاں نے۔ سارے احباب وقت تے آیا کرو، انشاءاللہ اگلے جمعے پھر اتھوں کے بعد شروع کرانگے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔